کر چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے ٹردا اے تے جہان رک جاندا اے حسن زمانے دا اوتھے مک جاندا ہے سبحان اللہ ایک بار پھر کیا سبحان اللہ پیسے بھی مسجد نوں دتی آئے جے میرا ادھر ہی نہ زور رکھے ٹردا اے تے جہان رک جاندا اے حسن زمانے دا اوتھے مک جاندا اے ایڈی سونی چال سادیاں دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے اللہ تعالیٰ تم سلامت رکھے الحمدللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له اشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما عزیز بھائیو عزیز دوستو قرآن پاک دی جس حصے دی میں تواڈے سامنے تلاوت فرمائی ہے اللہ پاک نے اس مقام تے اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت دا تذکرہ فرمایا ہے اللہ تعالیٰ نے اس انسانیت دی رہنمائی واسطے انسانیت دی خیر خواہی واسطے اور انسانیت دی بھلائی واسطے کم و بیش 1,24,000 انبیاء کرام مبعوث فرمائے بڑے بڑے عظیم بڑے بڑے جلیل القدر اور کئی اولو العزم پیغمبر اللہ پاک نے دنیا دے اندر مبعوث فرمائے کوئی نبی اپنی قوم لئے نبی بن کے آیا کوئی نبی اپنے علاقے لئے نبی بن کے آیا کوئی نبی اپنے ملک لئے نبی بن کے آیا لیکن اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو ساری کائنات نے رسول بنایا
جنہاں نے بھی رسول نے پرند لئی بھی اصول نے چرند لئی بھی اصول ہر ایک لی رسول بن گئے سارے نبی دنیا تے اللہ دا پیغام لے کے آئے سمجھا دے رہے سب تو آخر دے اندر اللہ پاک نے محمد کریم نو دنیا تے مبعوث فرمایا اور اللہ تعالیٰ نے حضور علیہ السلام دے آخری ہون دا آپ دا خاتم النبیین ہونا اللہ نے ایک وعدہ انبیاء کو عالم ارواح دے اندر لے لیا سی بھائی تو آٹے کسی دے دور دے اندر کسی دی نبوت دے اندر کسی دی رسالت دے اندر کسی دے زمانے دے اندر اگر میرا آخری نبی خاتم النبیین آ جائے تے تساں اپنی نبوت و رسالت دے سکے نو نبوت و رسالت دے اس باب نو اس کتاب نو بند کر کے محمد کریم دے پیچھے لگ جائے اے ہے اللہ پاک نے میرے محبوب نو شان دیتا سارے نبی شان والے آدم علیہ السلام نوح علیہ السلام موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام سارے عظمت والے پر اللہ پاک نے ساریاں تو آخر تے ختم نبوت دا نبوت و رسالت دا دروازہ محمد پاک نو مبعوث فرما کے بند کر دیا اور حضور علیہ السلام دی حدیث پاک فرمایا کہ انبیاء اکرام دا دنیا تے آنا ایک محل دی طرح وہ بڑا حسین و جمیل محل ہے لیکن وہ دی ایک اٹ کام ہے ایک اٹ نہیں لگے اللہ پاک نے میں نے دنیا تے مبعوث کر کے تے اس اٹ نو مکمل کر کے نبیاں دے اس محل نو مکمل کر دے حضور تو بعد کوئی نبی آ سکتا جیڑا دعویٰ کرے گا جھوٹا ہوئے گا دجال ہوئے گا کذاب ہوئے گا بدبخت ہوئے گا نبی ہو سکتا اور حضور علیہ السلام نے ایک پیشین کوئی لکھی تھی فرمایا سلاسون کذابون دجالون فرمایا میرے تو بعد 30 بندے آن گے جیڑے جھوٹے دعویٰ کرن گے نبوت کذابون جھوٹے ہون دجالون دجال ہون گے وہ نبی رسول ہو سکتے چونکہ اللہ پاک نے میرے نبی نو آخری بنایا ہے حضور تو بعد کوئی نبی آ سکتا جیڑے اللہ نے نبی کلے نے رب نے انہوں نے کیا ہے بھی تہاڈی نبوت رسالت چل سکتی جنہاں قرآن ذکر کرے جنہاں دی عظمت ذکر جنہاں دی شان مرتبہ قرآن بیان کرے جدو انہاں دی نبوت نہیں چل سکتی تے کسے ایرے غیرے خیرے دی نبوت رسالت چل سکتی نہیں چل سکتی آؤ توجہ کرنا ذرا سرکار مدینہ جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دا نام ہے تے محبت دینا درود پاک پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والی مسلمانہ توجہ کرنا ذرا اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اور اللہ پاک نے میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ فرمایا میرے پیغمبر علیہ السلام دا آخر الزمان دا تذکرہ فرمایا اور اللہ پاک نے عالم ارواح دے اندر سارے نبیوں نو جمع فرما کے اللہ پاک فرما رہے نے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ
جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنہ. اللہ پاک نے قرآن پاک کے اندر فرمایا جدو سارے نبیوں اللہ پاک نے جمع فرما لیا، آدم بھی آگے، نوح بھی آگے، ابراہیم بھی آگے، ہود بھی آگے، داؤد بھی آگے، یعقوب بھی آگے، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، یونس علیہ السلام، صالح علیہ السلام. اللہ پاک نے سارے نبیوں جمع پکڑ کے میرے رب نے فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کتاب وحکمت. میرے نبیوں جدو میں تانوں رسول بنا دیواں، نبی بنا دیواں، تسی دنیا تے چلے جاؤ، تانوں کتاب و حکمت عطا فرما دیاں تے تواڈے کسی دے زمانے دے اندر، کسی دی نبوت دے اندر ثم جاءکم رسول، میرا آخری نبی آ جائے، ثم تراقی واسطے آندا ہے یعنی آخر تے میرا نبی آ جائے، ختم نبوت دا تاج پہن کے آ جائے. اللہ پاک فرما رہے ہیں لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ. اللہ پاک فرماتے ہیں میرے نبیوں تساں میرے نبی تے ایمان بھی لے آنا ہے، میرے نبی دی مدد بھی کرنی ہے، میرے نبی تے ایمان بھی لے کے آنا ہے، مدد بھی کرنی ہے. تے سارے نبیاں جو تے اللہ پاک نے اقرار کر لیا کہ نے قالو اقررنا قال فشهدوا وانا معكم من الشاهدين. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا جدو اللہ پاک نے وعدہ لیا تے سارے نبیاں پہ یک زبان کیا قالو اقررنا. اللہ سی اقرار کر دے پیا، وعدہ کر دے پیا اللہ سونے سی تیرے نبی دی ختم نبوت نو تسلیم کران گے، اپنی نبوت و رسالت دے سکے بند کر دیاں گے، تیرے نبی پاک علیہ السلام دے غلام بن جاواں گے. اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا وعدہ عالم ارواح دے اندر لیا اور دا انج ترجمہ کراں تو ساں پھر شریعت نہ اپنی جنانا، تو ساں پھر شریعت نہ اپنی جنانا، تو ساں سارے آئی پاسے ہو جانا. نبوت دا لا کے تاج سہانا متا اس ویلے انکار کر لو، ہن تو میرے نال اقرار کر لو. اگر زمین تے جا کے انکار کرنا جتے ہن میرے نال گل کرو، لیکن سارے نبی کہتے نے قالو اقررنا، اللہ سے اقرار کر لے تیرے نبی دی ختم نبوت تے ایمان لے کے آواں گے. سنو نبی پاک علیہ السلام نال پیار کرن والو، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تورات دی تلاوت کرتے پہنے، تورات دے اوراق پڑھتے پہنے، پڑھتے نبی پاک علیہ السلام دی آمد ہوگی، سرکار تشریف لے کے آئے. میرے پیغمبر فرماتے عمر کی پڑھتا پیا، کی تلاوت کرتا پیا، عرضہ کرتے نے سونیا تورات دے ورکی نظر آئے تے میں پڑھن لگ پیا. میرے پیغمبر علیہ السلام دا چہرہ سرخ ہو گیا. حضور علیہ السلام فرماتے نے عمر تو تے تورات دی تلاوت کرتا پیا ہے، تورات پڑھتا پیا ہے، اگر صاحب تورات موسیٰ علیہ السلام بھی آ جان جتنی دیر تک محمد دی تابعداری نہیں کرنگے جنت نہیں ملے گی. تو تے دنیا تے رہ کے تورات دی تلاوت کرتا پے، جدو میں اللہ دا نبی آ گیا ہن تورات ختم، انجیل ختم، زبور ختم، ہن شریعت چلے گی، دین چلے گا، اصول چلے گا، آرڈر چلے گا، آمینہ دے لال دا چلے گا. ہن تلاوت ہوئے گی محمد کریم تے نازل ہونے والے قرآن دی ہوئے گی، محمد دی حدیث دی ہوئے گی. یہ تو تلاوت کرتا پہ تورات دی. اگر صاحب تورات کلیم اللہ رب نال گلاں کرنے والا بھی آ جائے محمد دی تابعداری نہیں کرے گا جنت ملے گی. موسیٰ نبی، عیسیٰ پیغمبر
ہندوستان چ کوئی کانا کھڑو کے کہے میں بھی نبی ہاں تے لوکی دلائل دینے شروع کر ہے وہ دی اکھ خراب سی ایک لائٹ ہی خراب ساڑھے پاکستان میں جس گڈی کی ایک لائٹ خراب ہے موٹر وے تے نہیں چلن دے یہ سوارا کانا نبوت جفا مار گئے اللہ نے لائٹ نہیں ماریا کتھے ماریا لیٹرین اور اللہ دے نبیاں دی یہ صفت ہوندی ہے اللہ دے نبی جتھے وفات پاندے نے اتھے دفن ہوندے اگر یہ تہاڈا نبی سجا سی تے دفن کرو نا اتھے جتھے مریا چوکے ادھر کو لے گئے اللہ انجام کیسا کرتا ہے حضور دے مصطفیٰ مریا کتھے اور دعا کرو اللہ موت چنگی دے آمین یوسف علیہ السلام تخت دے بیٹھے نے تخت مصر دے بیٹھے نے اللہ پاک نے کنواں جو کٹیا بولیاں لگیاں ریٹ لگے مٹیاں دن لگے وکدے وکاندے اللہ پاک نے تخت مصر عطا فرما دیتا اور نبی بادشاہ بن کے بیٹھا ہے تیرا بنواندا پہ ہے تو افانی مسلمن والحقنی بالصالحین یا اللہ میں تیرا نبی دعا کرنا وا اللہ خواباں دی تعبیر دا بھی ول دسیا ہے اللہ تو تخت مصر عطا فرما دیتا ہے اے کائنات یا ربا میں تیرا نبی دعا کرنا وا تو افانی مسلمن اللہ جنوں مینوں موت آئے تے میں مسلمان ہواں اللہ قرآن پڑھتا ہوا نماز پڑھتا ہوا مسجد جانتا ہوا اللہ تیرے دین دی باز کرتا ہوا چھائی دے کمہ ول جانتا ہوا حضرات توجہ کرنا نبی پاک علیہ السلام دی ختم نبوت میری سرکار نے فرمایا لا نبی آبادی لا نبی آبادی انا خاتم النبیین لا نبی آبادی حضور علیہ السلام فرماتے ہیں میرے بعد کوئی نبی نہیں میں اللہ دا آخری نبیاں انا خاتم النبیین اللہ میرے سر دے نبوت دا تاج سجا دیتا ہے اللہ پاک نے میرے پیغمبر نو عظمت شان عطا فرمائی اور سنو قرآن پاک دا دوسرا مقام اللہ پاک نے میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم عظمت دی تذکرے فرمائے مقام دی تذکرے فرمائے اور اینج ترجمہ کرا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا سبحان اللہ ایک بار پھر کہہ سبحان اللہ جگائیے نعت نبی سنائیے میرے آقا دیاں صفت سارے مل کے پڑھیے ذرا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا اور بڑے کمال دی گل تیرے سینے ٹھنڈ پہ جے ذرا نبی پاک بھی سلام نل پیار کرنے والے آو رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا اللہ پاک نے میرے پیغمبر دی ختم نبوت دے تذکرے فرمائے نبی
پاک علیہ الصلوۃ والسلام تو بعد صدیق اکبر دا دور خلافت توجہ کرنا ذرا ایک بے ایمان نے یمن دے اندر نبوت دا اعلان کر دیتا اس بے ایمان دا نام اسود انسی ہے انہیں کیا میں بھی اللہ دا نبی ہوں میں بھی اللہ دا نبی ہوں مینوں بھی اللہ پاک نے مبعوث فرمائے اللہ رب نے فرمایا نبیاں میرے نبی تو بعد کوئی نبی نہیں اور قرآن کہہ رہا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سبحان اللہ اللہ پاک نے میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ فرمایا انہیں جدو نبوت دا اعلان کیتا وہ دیکھ میرے نبی دا غلام میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا چوکیدار حضرت ابو مسلم خولانی نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا پہریدار نبی پاک علیہ السلام دی جدو ختم نبوت دی گل آئی حضور دی عزت دی گل احترام دی گل آئی میرے کریم آقا دے مرتبے مقام دی گل آئی انہیں اعلان کیتا ہے اسود جھوٹا ہے قذاب بے ایمان ہے ایک نبی نہیں ہو سکتا اللہ دا نبی آخری نبی ہے محمد پاک تو بعد کوئی نبی نہیں آ سکتا لہذا میں اعلان کرنا ماں ایک بدیانت ہے ایک خائن ہے جھوٹا تے قذاب ہے میں نو نبی نہیں ماندا اللہ دا آخری نبی جڑا ہے مدینہ پاک دندر آیا مکہ آیا مدینہ ہجرت کیتی ہے آج مدینہ پاک دندر لیٹے آئے آمنہ دا لال آخری نبی میں نبی دی منتا انہیں بنو بلایا کہ دربار دے اندر انہیں اپنے دربار دے اندر اسود انسی نے بلایا بلا کے ابو مسلم خلانی نو کہندہ ہے میں اللہ دا نبی و میری نبوت دا اقرار کر حضرت ابو مسلم خلانی آندے نے تو کیا نئے میں نو سنین دے نہیں تو کیا نئے انہیں کہا میں اللہ دا نبی عام مینوں نبی من میری نبوت دا اقرار کر انہیں کہا کیا نہ مینوں نہیں سنیں گا انہیں کہا میں اللہ دا نبی ہاں مینوں نبی من انہیں کہا مینوں سنیں دے نہیں آگے ایک سوکھا طریقہ ہے جیڑی گل بھیڑی بندہ کہ مینوں سنیں دے نہیں میں انہوں سنن واسطے تیار ہے بجائے اس دے بھی سوالوں جواب کر دیں وہی ایک کوئی سوال ہے ان کو بندہ کہا دیا نہیں تے آگے دلیلہ دینی شروع کر تے بندہ ان دینا مرادرہ کر رہے بھی گل ختم جدو نبی بعد عزت دی گل ہے مڑ کے انہوں منہ لانا او دینا گل کرنی او دینا کوئی تعلق او دینا کوئی کاروباری پارٹنرشپ کوئی رشتہ داری کرن دی لوڑ اور یہ مرتاد نے یقین ہے غیر مسلم انہوں کہیں دے جڑا حضور دی نبوت انکاری ہو جڑا حضور دی نبوت دا اقرار کر کے پھر مغرو بنائی بیٹھا ہے وہ مرتد ہے اللہ ساڈے مسلمانوں نے ہدایت رسول یہ نوکری دی خاطر نوٹاں دی خاطر چھوکری دی خاطر کوئی ویزا دی خاطر حضور دی ختم نبوت نال غداری کر کوئی ویزے ہی لگ دے وہ کئیاں کوئی لا لے دے کئیاں کوئی لا لے دے خدا دی قسم حضور علیہ السلام دی صحابہ دی سیرت پڑھو انہاں حکومتاں ٹھکرات دیا محمد پاک نے بے وفائی بارے مدینہ جناب محمد الرسول اللہ ذرا ذوق محبت عادت نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والے توجہ کرنا ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں دا کردار دیکھنا کمال سیرت نبی پاک علیہ السلام دے غلاماں دی اہمیت دی اہل دل کہندا انہاں دتیاں نے جاناں نالے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے سبحان اللہ پورا پھر کہہ دیو انہاں دتیاں نے جاناں نالے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے کاروبار بیوی نالے بال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے نبی پاک علیہ
السلام نال پیار کرن والوں توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دے غلام نو کہندا ہے کہ میں اللہ دا نبی بن گیا اسودن سی بدبخت کہندا ہے کہ نبی پاک علیہ السلام دا غلام ختم نبوت دا چوکیدار حضور دے ختم نبوت دے ایمان رکھن والا کہندا ہے تو آنا کی ہے مینوں سندا ہی نہیں پیا مینوں تیری گل سمجھ نہیں آندی آندا اچھا میں تینوں سمجھا لینا کہندا تیل گرم کرو تیل گرم کیتا گیا جدوں تیل کولا بن گیا جناب انج کر کے اگ دے شولے نکلدے پنے کھولدا پیا ہے اینوں کہندا اینوں اٹھا کے تے اگ دے اندر سٹ دیو حضرت ابو مسلم خلانی نے چوک کے اگ ول لے جاندے نے آندا ایک بار واپس لے کے آؤ کہندا جان چاہیے ہو یا میں نبی مرنا ہے حضرت ابو مسلم خلانی آندے نے یہ تے ایک جان ہے میں کئی جانا محمد دی ختم نبوت تو قربان کر دیا جان قربان ہے محمد رب بے وفائی نہیں کر سکتا حضور دی ختم نبوت دے بے وفائی نہیں کر سکتا یہ میں نو تیل دے اندر سٹیا توجہ کرنا ذرا بعد نے لکھیا آگے جلائی بعد نے کیا تیل نو کونیا ورگا کر دیتا جدو اینو آگ دے اندر سٹیا ہے اللہ سنجرات دی قسم ہے آگ پہنچ گئی ہے مسلم خلانی دا کفال بھی ساڑ نہیں سکی سبحان اللہ اللہ پاک دے کل اختیار نے کیونکہ ابراہیم علیہ السلام نے جدو آگ دے اندر سٹیا گیا جبریل آ کے کہندے نے کوئی میرے واسطے آرڈر ہوئے ابراہیم کہندے نے حسبون اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر حضرات ہر بندہ دکھی پریشان ہے آندے نے کوئی وظیفہ دسو مولانا صاحب پیر صاحب کوئی وظیفہ دسو مشکل بڑی ہے تنگی بڑی ہے تکلیف بڑی ہے آپ وظیفہ یاد کر کے لے جاؤ جناب ابراہیم علیہ السلام آگ دے اندر جاندے کہندے پہنے حسبون اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر